دل تے چین دی لوڑے سانو نیم تے دی لوڑے دل تے چین دی لوڑے حشر دہاڑے نبیاں کہنا حشر دہاڑے نبیاں کہنا کی کہنا اج شاہ سکلین دی لوڑے اج شاہ سکلین دی لوڑے سانو نیم تے دی لوڑے دل تے چین دی لوڑے۔ اور مصرع سماعت فرمائیں، جنت تینوں جان دیا گے، وہ جنت تینوں جان دیا گے، پر حیدر دے حسین دی لوڑے پر حیدر دے حسین دی لوڑے سانو نیم تے دی لوڑے دل تے چین دی لوڑے تینوں ہونے یزید مبارک او تینوں ہونے یزید مبارک سانو حسن حسین دی لوڑے۔ جس کو حسن حسین کی ضرورت ہے ہاتھوں کو بلند کرے اور مل کے شامل ہو جائے۔ سانو حسن حسین دی لوڑے سانو حسن حسین دی لوڑے سانو حسن حسین تینوں ہونے یزید مبارک او تینوں ہونے یزید مبارک سانو حسن حسین دی لوڑے سانو حسن حسین دی لوڑے سانو حسن حسین دی لوڑے سانو حسن حسین دی سانو نیم تے دی لوڑے دل بے چین نو۔ اسی محبت کے ساتھ اسی محبت اسی عشق اسی عقیدت اسی وارفتگی اور اسی دلجمی کے ساتھ جو ہے آپ سماعت فرمائیں، انشاءاللہ ساؤنڈ کے بغیر آپ کو زیادہ لطف آئے گا۔